اعتقاد آپ علیہ الصلوۃ والسلام حیات حقیقت بھی ہوئی ہے نہیں کہ اعتقاد حقیقت بھی ہوئی ہے آپ علیہ الصلوۃ والسلام حیات طیبہ اور دنیاوی نال موجود نے دنیاوی حیات طیبہ زیارتاں ہوندیاں نے جاگدیاں بھی ہوندیاں نے ستیاں بھی ہوندیاں ہر طرح ہر طرح زیارت موضوع ہے خیر اتنا تسی ذہن وچ رکھو کہ اے حدیث مبارک کشفی ہے کوئی اس نے اگر اعتراض کرے کہ جی یہ کسی حدیث دی کتاب وچ نظر نہیں ہوندی تو صبر کرنا چاہیے ضروری نہیں ہوندا کہ ہر حدیث دی کتاب وچ ہوے اس دے اوپر بھی اتفاق ہے کہ سید عالم صلی اللہ علیہ وسلم جو خواب دے اندر ارشاد فرماؤں یا جاگدیاں کسی نو زیارت دے دوران ارشاد فرماؤں تو او بھی حدیث گو اونا حدیثاں دے برابر دی نہیں کہ اس نال کوئی حکم شرعی ثابت ہوئے حکم شرعی تے ثابت نہیں ہو سکدا لیکن صوفیاء دے مسائل معرفت اور حقیقت دے مسائل انا حدیثاں نال بھی ثابت ہو جاندے اے علم دا نچوڑ میں تانوں پہ پیش کرنا ہاں جس دا کوئی توڑ نہیں پیش کر سکے گا تو اے حدیث کشفی ہے فرمایا مینو محبت ہوئی کہ میری پہچان ہوئے اس بنا تے خلقت محمد یا خلقت الخلق میں نے مخلوق کو پیدا کیا محمد کو پیدا کیا صلی اللہ علیہ وآلہ وسلم تو او سبب بنیا محبت تخلیق دا اور قیام کائنات او دا سبب بھی محبت ہے اگر کسی بے وقوف سائنسدان نے یہ کہہ دیا کہ کشش ثقل ہے یہ بھاری چیزاں ہلکی چیز نو کشش کر کے تو کائنات کشش ثقل سے قائم ہے یہ اس کی بے وقوفی ہے اس کو خطا لگی ہے خطا کار جو ہے انہوں خطا لگی صوفیاء یہ کہتے ہیں کشش نہیں ہے عشق ہے